حضرت حاجی محمد نوشہ گنج بخش قادری، آپ کا اسم مبارک حاجی محمد اور لقب نوشہ۔ نوشہ لقب اسی آخدے رویے نا، نوشہ نوشہ آخدے رویے تے ساڑیاں زباناں نکھیاں، ساڑے دراجات نکھے، ساڑا عمل تھوڑا ہے، ساڑی گل کیتی ہور طرح دیئے تے جے کسے ولی دا نا کوئی ولی لے کے پکارے تے دی گل ہور طرح دیئے۔ ولی دا ذکر کوئی ولی کرے نا تے او دا درجہ تے مقام ہور طرح دا ہوتا ہے۔ میاں محمد بخش کھڑی شریف والے ہر کوئی جانتا ہے میاں محمد بخش نو، اور آپ دا کلام پڑھ کے آپ دا ذکر کر کے لوگ اپنے ایمان نو بالا کر دیں، اپنے دل نو تسکین دے دیں، اپنے ایمان نو تازہ کر دیں۔ میاں محمد بخش کھڑی شریف والے دا آپ دا کلام پڑھ کے آپ دا ذکر کر کے تے میاں محمد بخش کھڑی شریف والے آپ نے نوشہ گنج بخش دا ذکر بلند کیا۔ میاں صاحب نے کی فرمایا؟ آپ نے ارشاد فرمایا واہ واہ نوشہ سونا۔ آپ دا کلام پنجابی ہے نا، تو آپ نے کی ارشاد فرمایا واہ واہ نوشہ سونا ولی جنہ دی جان دی۔ نوشہ دا معنی ہے دولہ، تے دولہ دے جانجی ہوندے نا، جنہاں نے اسی براتی آخدے ہیں، جانجی آخدے ہیں۔ تو میاں صاحب نے ارشاد فرمایا واہ واہ نوشہ سونا ولی جنہ دی جانج، ونڈے توڑے فیض دے کابل توڑی ونج۔ کابل دے وچ حضرت نوشہ گنج بخش قادری آپ دے خلیفہ رہندے کابل دے اندر۔ تو نوشہ گنج بخش نے میاں صاحب نے مزار نوشہ تے آگے نا آپ دی ولایت دا اقرار کر کے اور آپ دی ولایت اور آپ دے مقام دی آپ دا مقام دیکھ کے آپ نے دیکھیا کہ کابل تک آپ دے خلافہ موجود نو۔ حضرت فضیل حضور نوشہ گنج بخش قادری آپ دے خلیفہ، کابل دے اندر آپ دا مدفن ہے، کابل دے اندر آپ دا مزار اقدس ہے۔ حضرت فضیل دے مزار اقدس نو نگاہ دے اندر رکھ دیا ہویا میاں صاحب کھڑی شریف والے آپ ارشاد فرماندے ہیں واہ واہ نوشہ سونا ولی جنہ دی جانج۔ اور ولی کتنے، اتنے ولی کہ شاید ہی کسی اس علاقے دے ولی کامل، اس علاقے دے کتب دے کول اتنے ولی ہون دے جتنی ولایت اور جتنے ولی نوشہ گنج بخش قادری دے کول نو۔ تو میاں صاحب نے ارشاد فرمایا واہ واہ نوشہ سونا ولی جنہ دی جانج، ونڈے توڑے فیض دے کابل توڑی ونج۔ کہ آپ دا فیضان کابل تک جاری ہے، اور کابل کے اندر آپ دا نمائندہ اور آپ دا خلیفہ موجود ہے جیڑا سلسلہ نوشاہیہ دی اشاعت، جیڑا نوشہ گنج بخش دی دے فیضان نو کابل کے اندر جاری کر رہے ہیں۔ کابل تو بلکہ پورے برے صغیر پاک و ہند کے اندر نوشہ گنج بخش دا فیضان جاری ہے، اور آپ دے عقیدت مندان، آپ دے خلافہ، آپ دے مریدین پوری دنیا ہوتے موجود نو۔ میاں صاحب نے جدوں یہ گل فرمائی قیامت تک میاں صاحب دا کلام جاری رہے گا، تے جنہ چر میاں صاحب دا کلام جاری رہے گا انہاں چر نوشہ گنج بخش دا بھی میاں صاحب دے کلام دے بھی ذکر کیتا جائے گا۔ اللہ تبارک تعالی سن ولی کامل سیدنا نوشہ گنج بخش قادری آپ دے نال متعلق رہن دی اور آپ دی محبت اپنے دل دے اندر بسان دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔